یا رب در کڑے در لحسن عجیبا دے یچ مخلوق دے دیدہ پرندارا دے دخائص مثال دے نشتا اے دلبرا لکا چاند مخ پستورو کے خکارا دے یا پاپلاک شمس و کمر درن شرمیگی یا سخائے سے تد دنیا حسن ذرہ دے نپز مکہ دکھائے سے تک گلان رسی ختم کڑے دے خائص رب پچیرا دے وزیر جان بد اس کم تعریف اکڑما یا نم موجود دے جنت پا دروازہ دی سر تشبی در اکڑم جانانا دمرخ کو لے سبحان اللہ ہوئے کوئی گئی نو کنجوسی ماں کوئی پمینہ با سبحان اللہ ہوئے شاعر لکھی سر تشبی در اکڑم جانانا دمرخ کو لے حسن کے قسم دا انتہا ترسید لے سر تشبی در کرم جانان دمرخ کلے سر تشبی در کرم جانان دمرخ کلے حسن کے قسم دا انتہا ترسید لے حسن کے قسم دا انتہا ترسید لے ندیشت مثال جنان دمرا پخد گرانی تے ندیشت مثال جنان دمرا پخد گرانی تے ندیشت مثال جنان دمرا پخد گرانی تے نور سگزان تنغواڑی خویو تے بللے نور سگزان تنغواڑی خویوتے بللے حسن کے قسم دے تہات رسید لے ومحبوبہ سے خلد سا حسن حیران کرما ومحبوبہ سے خلد سا حسن حیران کرما ومحبوبہ سے خلد سا حسن حیران کرما حغبا سمرخ کلیوی چتیرالی گلے حغبا سمرخ کلیوی چتیرالی گلے حسن کے قسم دے تہات رسید لے نشتا آنون بدستا پشن پیدا کریب نشتا آنون بدستا پشن پیدا کریب نشتا آنون بدستا پشن پیدا کریب دمرے بمثل بمثال گرزولے تم رہے بمثل بے مثال گرزولے حسن کے قسم دے اتحاد رسیدل پدی شیر دی شیر باندھ جیو جبم در سبحان اللہ نمہاروں پاتے نشی شاعر لکی یا بل بدی جانان دمرخ کلے تارپ انکڑی بل بدی جانان دمرخ کلے تارپ انکڑی بل بدی جانان دمرخ کلے تارپ انکڑی چسپی قرآن پکم انداز بندستا یلے چسپن قرآن پکم داس بند سائلے حسن کے قسم دے اتحاد رسید لے زکا خو ارما ساد وصال سجد مروت کوم زکا خو ارما ساد وصال سجد مروت کوم
زکا خو ارمان سادہ وصال سجد مروت قوم زار لاہا غو سرگو کمو سترگو چیلی دلے زاردہ غو سرگو کمو سترگو چیلی دلے حسن کے قسم دے تہات رسید لے سر سر تشبی در کرم جانان دمرخ کلے سر سر تشبی در کرم جانان دمرخ کلے حسن کے قسم دے تہات رسید لے حسن کے قسم دے ہاتھ رسید لے